زکریا علیہ السلام نے اللہ دے سامنے اپنی عاجزی اور انکساری دا تذکرہ کردے ہویا اللہ تعالی کولو اولاد منگی، نال اپنی عاجزی اور کمزوری دا بھی تذکرہ کیتا، اور اللہ کریم نے حضرت دی دعا نو قبول بھی فرمایا، اور اسے عاجزی اور اسے کمزوری دی حالت دے اندر اللہ نے بیٹا عطا کر دیا۔ حضرت نے اپنی وسعت دا مظاہرہ کیتا ہے، اپنی عاجزی اور کمزوری دا اظہار کیتا اپنے رب دے سامنے کہ پروردگار میری ہڈیاں بھی کمزور ہو گئی ہیں، میرے بال بھی سفید ہو گئے ہیں، میری بیوی بھی بانج ہے، ملت ان کا اپنی مہربانی نال اولاد عطا کرنی ہے، اپنی جناب تو عطا کرنی ہے۔ تا اللہ کریم نے حالت نہیں بدلی، اے نہیں کہ زکریا علیہ السلام نو جوان کر دیتا ہے یا بیوی دا باج پن ختم کر دیتا ہے یا حضرت دا کوئی دوسرا سبب بڑا ہے، نہیں، اسے حالت دے اندر زکریا علیہ السلام بھی عمر ہوا، سفید بال بھی سفید، ہڈیاں بھی کمزور، عمر رسیدہ، اور بیوی بھی بانج، اس حالت دے باوجود اللہ کریم نے یا جیسا بیٹا عطا کر دیا، اور بیٹا بھی ہو کہ اے دے نا تو پہلے کسے دا نا بھی کوئی نہیں، یا نا بھی پہلے کسے دا کوئی نہیں، فرمایا تسا منگیا کہ اللہ بیٹا عطا کر، میں اللہ نے بیٹا بھی دیتا ہے، اے نہ آکھیا کہ اللہ نا بھی نال رکھ کے دیویں، تسا صرف بیٹا منگیا میرا پیغمبر، میں اللہ بیٹا بھی دیتا ہے، نال نا بھی رکھ کے دیتا ہے، اور دوسری گل یہ ہے کہ اپنا نبی بھی بنایا ہے، اور نال اللہ نے رحمت تے برکتاں دیاں دعاواں بھی دے چھوڑی، یوم ولدا و یوم اموت و یوم ابعث حیا والسلام، سلامتی بھی اللہ نے عطا کر دیتی۔ یہ ہوندا ہے کہ بندہ اپنے دامن دے مطابق منگدا ہے، اللہ اپنی رحمت دے مطابق عطا کردا ہے، سمجھو کہ نہیں؟ حضرت زکریا علیہ السلام کو اللہ فرما دیں، یا زکریا انا نبشرک بغلام، اے زکریا اساں تینوں اولاد دیون دا فیصلہ کر لیا ہے، تینوں مبارک ہوئے، انا نبشرک اساں تینوں خوشخبری دینے پیاں، مبارک دے رہے ہیں، بغلام ایک لڑکے دی، اسمو یحییٰ، اوندا نام یحییٰ ہے، تساں نام اللہ تک کوئی نہ منگیا، زکریا علیہ السلام آکھیا اللہ نام بھی رکھ کے دیویں، نہیں، نام بھی رکھ کے دیتا ہے تے ایو جیاں نام رکھیا ہے، اے دے تو پہلے کسے بچے دا نام ہے ہی کوئی نام بھی بکھرا تے اولاد بھی وکھری تے بہترین، اور نیک اولاد نبی بڑھا کے دیتی اللہ نے۔ اللہ دا پیغمبر آدھے پروردگار مینوں بچہ کی میں ہونے، وَكَانَتِ امْرَأَتِي عَاقِرًا، میری بیوی بھی بانج تے میں بھی بڑھڑا، اللہ یہ حالت بدلنی ہے، کیا میں جوان ہونے یا میری بیوی دا بانج پن ختم ہو ونجنے یا انہاں تو علاوہ کوئی اور سبب آونے؟ اللہ کریم نے فرمایا قال کذالک، عام طور دے اتے لوگ آدھن بھی ایک کاف تشبیہ ہے، اپنی جگہ دے اتے ٹھیک ہے، لیکن میرا شیخ الوانی رحمہ اللہ فرماندا ہے ایک کاف تشبیہ نہیں، ایک کاف کمال دے، ایک یہ ہے کمال دے، ہون کمال اللہ معنی سنیا ہے، قال کذالک، اللہ کریم نے فرمایا میرا زکریا ایو تے میں اللہ دا کمال ہے کہ تیری بیوی بھی بانج ہوئے، تیری عمر بھی رسیدہ ہوئے، تیرے بال بھی سفید، تیری ہڈیاں بھی کمزور، سب کچھ جیڑی کمزوری تے عاجزی دا اظہار تساں آپ اپنی زبان نال کیتا ہے میرا پیغمبر، ان ساریاں کمزوریاں ساریاں عاجزیاں ہون دے باوجود
میں اللہ نہ تہانوں جوان کرنا ہے نہ تیری بیوی نو بانج پن ختم کرنا ہے. اے سارا کچھ ہون دے باوجود کیونکہ بیوی جوان ہو جاوے بانج ختم ہو جاوے اے تے سبب ہو گیا. تسی جوان ہو جاؤ اے بھی سبب ہو گیا. دنیا دے اتے میں اللہ اے گل ثابت کرنی ہے کہ سارے اسباب ختم ہو گئے. قال کذالک میں اللہ کریم نے بغیر اسباب دے پیدا کر دیتا ہے. اے تے میں اللہ دا کمال ہے. یہی تے میں اللہ دا کیا ہے. قال کذالک ایو تے ساڈا کمال ہے نا اے زکریا میرا پیغمبر. قال ربک ہوا علی ہین تے تیرے پروردگار دے اتے کمال وکھاونا کوئی مشکل ہاں اے کم اوکھا نہیں اے کم مشکل نہیں. یاد رکھو میرے احباب اللہ کریم قانون دنیا والے واسطے بڑھایا ہے. قانون مخلوق واسطے تے قدرت کے دے واسطے اللہ اپنے واسطے رکھی. قدرت کے دے واسطے اللہ اپنے واسطے بڑھائیے. قدرت تے قانون دے اندر فرق. تو تے میں قانون دے محتاج ہیں. تیرا میرے واسطے قانون ہے. تو تے میں بغیر قانون دے کچھ بھی نہ کر سکدے. اور میرا رب قدرت دا مظاہرہ دکھا کے اپنی کبریائی اپنی ربوبیت اپنی الوہیت دا تذکرہ اور مظاہرہ کر دے ہو. یہاں اللہ کریم اپنی قدرت دا نمونہ دکھایا ہے کہ زکریا نو انجے ہار بڑھڑیا رکھیا سے. زکریا علیہ السلام دیاں انجے ہڈیاں کمزور انجے بال سفید سب کچھ ہون دے باوجود بیوی بھی انجے بانج دی بانج اوندا بھی بانج پن ختم نہیں ہویا. حضرت نو بھی جوانی نہیں آئی. حضرت بھی بڑھاپے دے اندر اس حالت دے اندر اللہ فرمائے یا زکریا انا نبشروک بغلام اسمہ یحییٰ. میرا پیغمبر اے تے ساڈا کمال ہے نا کہ اسا تینوں پتر بھی دیتا ہے تے نال ناں بھی رکھ کے دیتا ہے. نال کے کیتا ہے ناں بھی رکھ کے دیتا ہے. ہاں تینوں وقت بعد ناں دا بھی مشورہ کران دی لوڑ نہ پوے کہ یا اللہ پتر تو ہوں دے چھوڑے ہی تے وقت ہونی دا ناں کے رکھاں. اللہ فرمایا اسا ناں بھی رکھ کے دیتا ہے. ناں بھی رکھ کے دیتا ہے. ای تقال کذالک ایو تو ساڈا کمال ہے نا میرا پیغمبر کہ بغیر اسباب تو بغیر کسی چیز دے اساں تینوں پتر عطا کر دیتے ہے. اور اے پتر دا عطا کرنا ساڈے واسطے کوئی مشکل بھی کوئی نہیں. تیرے رب واسطے کوئی مشکل بھی کوئی نہیں. اس واسطے بندہ اپنی ضرورت دے مطابق اور وسعت دے مطابق منگدا ہے. اللہ اپنی رحمت دے مطابق عطا کردا ہے. ہاں اس واسطے اللہ کولو منگیا کر. ہر وقت بندہ اللہ کولو منگے اللہ بے حساب عطا کردا ہے. اللہ آدھا ہے میرا بندہ میرے کولو منگے تے صحیح دا. قدرت دا ایک اور نمونہ سن. اللہ اکبر. اللہ دا پیغمبر ہے گھروں باہر نکلے گھوڑے دے اتے سوار ہے. کہ دے اتے گھوڑے دے اتے سوار ہے. گھروں باہر نکلے محل دے دروازے تے پہنچے. ویکھیا تے ایک کبڑا جیاں بندہ ہے غریب مسکین حالت دے اندر ہے تے چادر لپیٹی ہوئی ہے میلے کچیلے کپڑے دے اندر محل دے اندر آ کے داخل ہویا ہے. حضرت نے انہیں درہ کڈیا نا اپنا تے جلال دے اندر آیا ہے. تو میری چار دیواری دے اندر آیا ہے. میری چار دیواری دے اندر تک کدی بغیر اجازت دے پرندہ ہی نہیں آیا. تو کیجے حضرت جس وقت درہ کڈیا نا تے اس اپنی اصلی شکل دکھائی. اس اپنے منہ تو چادر ہٹائی تے حضرت تک کمبن لگ گئے. تو کی دے اے مالک الموت آنا فرشتہ آیا کھلا ہے موت آلا. حضرت سلیمان اللہ دا پیغمبر ہے بادشاہ بھی ہے سب کچھ ہومن دے باوجود جس وقت اسرائیل حالت دکھائی نا تے حضرت کمبن لگ گئے. تو اس ٹائم کی دے فرمایا میں تیرے رب بھیجے جی. کہ کیتا ہے تیرے رب بھیجیا ہے. تیرے رب دے حکم نال آیا. یا اللہ دے بندہ وہ کم ہوندا پیا ہے بیت المقدس پیا بڑھدا ہے. اللہ دا گھر بنوا رہے ہیں تے بناون والے بھی دوئی قوم ہے انسان بھی نہیں بھی چلو حیا کر ویسن گئے بھی چلو خیر ہے حضرت چلے گئے تے اللہ دے گھر دا کام میں انہوں بھی مکا چھوڑیے. اے تا اٹ نال اٹ وجہ دے سن گئے
اسرائیل آکھیا سونا اے تواڈے واسطے ہے، مینوں اتو آرڈر آیا ہے، گھر بڑھدا پیا ہے اللہ دا، اللہ جانے تے اوندا گھر جانے تے تسی اللہ دے بندے، مین جیڑا آرڈر آیا ہے اون دے اندر میں تاخیر کر سکدا نہیں ہاں۔ تدبیر کنند بندہ ہے، تدبیر کنند بندہ، تقدیر کنند خالد۔ بندہ تدبیراں بنیندا ہے، اللہ تقدیر دا مظاہرہ کردا ہے۔ ہن اللہ کریم فرمایا میرا پیغمبر انہیں چٹکی مارنا جلدی کر، میں تدبیر دس سکدا، تاخیر کر سکدا نہیں۔ اللہ اکبر۔ اللہ دے پیارے پیغمبر نو انہیں چاہیس، چاہ کے تے حجرے دے اندر چکھلا رہے ہیں۔ حضرت اگے کے کرنا ہے، فرمایا اے جرا آسا مبارک لئی ودیو نا ایو اپنی ٹھوڑی دے تلے چا دیو تے ارکا اپنیاں جریاں اس محراب دی دیوار نال چلاؤ، ایتھے تھوڑا جہا سہارا لو نا تاکہ پتہ لگ جاوے بغیر سہاریاں دے کوئی قائم ہے تو صرف اللہ دی ذات ہے۔ بغیر سہاریاں دے کوئی کھلو سکدا ہے تے کون ہے؟ جنوں سہاریاں دی لوڑ پوے او مشکل کشا نہیں ہوندا، جنوں سہاریاں دی لوڑ پوے او حاجت روا نہیں ہوندا، جیڑا آپ محتاج ہوئے موت تو بچ نہ سکدا ہوئے، موت تو محفوظ نہ رہ سکدا ہوئے، او مشکل کشا نہیں ہوندا۔ اوے میاں جیڑا موت تو پا کے صرف اللہ دی ذات، جنوں سہاریاں دی لوڑ نہیں، جنوں کسے دے واسطے وسیلے دی ضرورت تے لوڑ نہیں، او صرف اور صرف اللہ دی ذات ہے۔ قرآن دے تاکل من ساعتہ، حضرت آئین آگے دے اس حجرے دینا اندر تھوڑی تلے آسا دیتا ہوئے انہیں کھلوتن تے حضرت اسرائیل روح پرواز کر کے روشن دان والے پاسوں نکلے آئے، انہاں نو پتہ بھی کوئی نہیں لگا کہ کیا ہو گیا ہے حضرت دے نال، حضرت دے اتے موت آ گئی، روح قبض ہو گیا ہے، اسرائیل روح لے کے لگا گیا ہے۔ ہن جن اپنا کام دے اندر لگے ہوئے کام کردیاں شام ہو گئی ہے، آویندن آ کے ویدن آدن یار حضرت اجے بھی اللہ دے ہاں مراقبے تے عبادت دے اندر مصروف، چلو کل آ کے کل دوے جاڑے جیرا کم سال دے اندر ہونا، 2 دے اندر ہونا، 1 سال دے اندر ہویا، مکمل ہو گیا ہے کم مکمل ہون دے باوجود جیلے کم تکمیل دے نیڑے پہنچے تاکلو من ساعتہ، اللہ دیمک نو حکم دیتا ہوں تو بھی نال نال آسے نو شروع کر، آسا کھامڑ تو بھی کے کر دے شروع کر دے، دیمک آسا کھا دے تے آسا کمزور ہو جائے، ادو مقام تے کم تے اللہ دے گھر دا کم مکمل ہو جائے، ادو آسا کمزور ہو جائے۔ قرآن دے فلما خر تبینت الجن، جس وقت جن اندر آئے حضرت نو چاویاں دیون، حضرت ہون تو سنبھال لو اب باہر آ جاؤ، ایڈا لمبا قیام۔ فلما خر تبینت الجن ان لو کانوا یعلمون الغیب ما لبثوا، قرآن تیرے انداز تو قربان جاواں، اے جڑے مولوی آدن بھی جن غیب جان دن، اے جن میرے تابع، فلانی شے میرے تابع، کوئی شے کسے دے تابع نہیں ہوندی، وہ ایک بکری مخلوق ہے نہیں، اے صرف اس دا چکر ہے، اے دا چکر ہے۔ اے حضرت جرا اگو لگا ہوئے نا 2-3 فٹ دا، اے نہیں پیا بھریندا کسے دا ہیں، اللہ اکبر۔ جن آپ کھلے آدن تاکلو من ساعتہ، آسے نو دیمک کھا دے، فلما خر تبینا، جس وقت حضرت زمین دے اتے گرن، تے جس وقت خرا انو آدن جڑا زمین دے اتے ڈھوے نا تے اپنے وجود دی حالت دا پتہ نہ ہوئے، ہاتھ کدے تے باں کدے تے چہرہ کدے تے وجود کیڑی جا دے اتے پیا ہے، کوئی شے دا پتہ نہیں، انو آدن خرا، انہوں کے آدن خرا۔ فلما خر تبینت الجن، اللہ جس وقت جنہ نو پتہ لگے و یار اے حضرت ہوری تبوں پرانا زمانے دے دنیا تو چلے گئے، یار انہاں دا آسا وی سی وی تے مٹی کھا گئی ہے، تے پیغمبر دے وجود نو مٹی ہاتھ نہیں، آل آن کما بوزیا، صاحب ہدایہ آدھے اللہ دے پیارے پیغمبر نو جس دن دا رکھیا گیا ہے اس دن تو لا کے اج تک انہیں آر وجود پی ہے۔
ہاں اس واسطے کہ اللہ دے پیغمبر دے وجود نو مٹی کھا سکدی ایو تو پیغمبر دا کمال ہے، ایو پیغمبر دا کی ہے، یہی کمال ہے۔ روح جسم دے اندر موجود ہوئے مٹی نہ کھاوے اے کمال نہیں۔ روح تے جسم کٹھے ہوئن، جسم دے اندر روح موجود ہوئے تے مٹی نہ کھاوے اے کمال نہیں ہے، کیونکہ عام طور تے بھی بندہ مٹی دے اندر بیٹھا ہوئے، مٹی دے اندر ہی ساری زندگی گزار دے، انہوں مٹی کھا سے اجے تک جیندہ ہے انہوں مٹی کھا سکدی نہیں۔ جس وقت مر گیا ہے، مرن تو بعد 3 دن بعد لاش پھٹ جاندی ہے، ان دے بعد کیڑے مکوڑے تے ساریاں چیزاں تے وقت مٹی مٹی تے وہ خستہ حالت ہو گئی، وقت بندہ کیا دے یار ہائی جو مردہ جسم دے اندر روح تا آ کوئی نہ، اندے اتے تا آ گئی موت۔ تے اللہ دے پیارے پیغمبر دے وجود دے اندر روح مبارک نہ بھی ہوئے، وجود زمین دے اتے ساری کائنات دا سردار ہے، تے روح عالم برزخ دے اندر سارے روحیں دا سردار ہے۔ سمجھے ہو کہ نہیں؟ اس واسطے اللہ دے پیارے پیغمبر دے وجود مبارک دے اندر روح بھی کوئی نہیں۔ دیمک آسے نو کھادا ہے، پیغمبر دے وجود نو کچھ آ گیا نہ خراب ہویا ہے، نہ کسی چیز نے ہاتھ لایا ہے، کچھ بھی نہیں۔ اے ای پیغمبر دا کمال، اور ایو کمال اللہ کریم نے 10 کے تے انبیاء دی شان نو بلند کیتا ہے۔ ہاں اس واسطے فرمایا تأکل من ساتہ فلما خر تبینت الجن، جنہ نو پتہ لگا یار، پتہ کدو لگا آسے کولو کہ آسا تے کدن دا ختم ہو گیا ہے، معلوم ہو دے حضرت کافی دینہ تو اللہ نو پیارے ہو گئے۔ فلما خر تبینت الجن اللہ کانوا یعلمون الغیبا، جن اپنی زبان نال کھڑے آدن ہائے افسوس، خدا دی قسم سانو پتہ لگ ونجیا آسا ایڈی مصیبت اچنا ویا۔ اللہ کانوا یعلمون الغیبا ما لبثوا، اتنے لمبے عرصے دے اندر اساں اس ذلت دے عذاب دے اندر جڑے پھسے رہے ہیں، صبح شام کم کردے رہے ہیں، اٹاں بھی ڈھوٹیاں، گارے بھی بڑھائیں، چھتاں بھی لبیاں، دیواراں بھی بڑھائیں، سارا کچھ کیتا ہے، لیکن حضرت جن دے واسطے کیتا ہے وہ تو ہے ہی کوئی نہ، جن دے واسطے سارا کچھ کر دے رہے ہیں، حضرت تے ہے بھی کوئی نہ، وہ تو اللہ دے کول پہنچ گیا، اللہ دا پیغمبر۔ تے افسوس جے سانے کم دا پتہ ہوندا تے اسی کدی بھی نہ کریے۔ معلوم ہوندا ہے عالم الغیب اللہ دی ذات ہے۔ عالم الغیب کون ہے؟ ہاں، علم غیب خاصہ خدا بندی ہے، اور اللہ دی ذات تو علاوہ کوئی بھی علم غیب رکھن والا نہیں۔ اللہ کریم دیندا بھی ہے، سندا بھی ہے، ویدا بھی ہے، اے سارے قدرت دے کمالات صرف اللہ نال خاص ہیں۔ اللہ نے اپنی قدرت دے کسے دے اندر بھی اللہ تعالیٰ دی ذات صفات یکتا اور یکساں ہے۔ اللہ دی ذات اور صفات دے اندر لا ملک المقرب ولا نبی المرسل، نہ اللہ دا رسول شریک ہے، نہ اللہ دا کوئی فرشتہ شریک ہے، اللہ اکیلا وحدہ لا شریک ہے۔ اللہ